ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين محبت کے یوں جس نے دریا بہائے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بچھینا جو سر لینے آئے یہ بندہ نوازی کے جوہر دکھائے یہ بندہ نوازی کے جوہر دکھائے
خود کھا کے پتھر جواہر لٹائے، خوشی اپنی ساری اوروں کے غم میں بلا دی، خوشی اپنی ساری اوروں کے غم میں بلا دی، دیا دکھ جس نے اسے بھی دوا دی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، جو ساڈا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، دستگیر، غریب نواز، علی کل شیء قدیر اور فعال لما یرید، اور ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام آمینہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، شیمہ دے ویر، رب دے حبیب، جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ جس خالق اور مالک نے الحمدللہ ثم الحمدللہ سانو بر وقت مسجد اندر جمع ہون دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ کو دعا کرو کہ اللہ پاک ساڈا آج دا مل بیٹھنا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔ سامعین محترم، آج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر میں جس عنوان اور مضمون نو تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا، وہ ہے میرے پیارے پیغمبر علیہ السلام دی سیرت دا ایک پہلو کہ میرے آقا علیہ السلام رحمت بن کے آئے نے۔ حضرات، رحمت کسے ایک واسطے نہیں، دو واسطے نہیں، کسے ایک جہان واسطے نہیں یا دو جہانہ واسطے نہیں، 10 اور 15 جہانہ واسطے نہیں، بلکہ مفسرین نے لکھے ہے کہ 18,000 تو بھی زیادہ جہان نے، کتے انساناں دا جہان، حیواناں دا جہان، جانوراں دا جہان، انہاں نباتات دا جہان، حتیٰ کہ انیاں زیادہ چیزاں کہ ساڑے شمار اندر نہیں، ساڑے فہم و گمان اندر کوئی نہیں، انہاں ساریاں چیزاں واسطے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت بن کے آئے نے۔ حضرات، میں تساں احباب دے سامنے گزارش کرانگا کہ اگر میرے آقا دا نام آئے اور میرے پیارے پیغمبر علیہ السلام تے درود پڑھنا ہے، واج گاج کے پڑھنا ہے، آقا علیہ السلام دی لعنت ایسے بندے تے، فرشتیاں دی لعنت ایسے بندے تے، اور خود اللہ رب العالمین دی لعنت ایسے بندے تے، جدو میرے آقا دا نام آ جائے ان دی زبان خاموش رہے، وہ درود نہ پڑھے، لعنتی انسان ہے۔ اس واسطے جدو بھی میرے آقا دا نام آئے، گاج واج کے درود پڑھنا ہے، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات، سارے جہانہ واسطے میرے آقا رحمت بن کے آئے نے۔ آؤ میں چند ایک مقامات اللہ دے قرآن دے تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا، اور اپنے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے چند فرامین تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا۔ آؤ اللہ دا قرآن سنیے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم وما
أرسلناك إلا وما أرسلناك إلا رحمة للعالمين۔ میرے پیارے پیغمبر سارے جہان واسطے رحمت بن کے آئے نے۔ اوہ کائنات رب دی قسم تیرے میرے واسطے بھی میرے پیارے پیغمبر رحمت بن کے آئے نے۔ اللہ دے پیارے پیغمبر اپنے صحابہ واسطے بھی رحمت بن کے آئے نے۔ میرے آقا اپنی اس امت واسطے بھی رحمت بن کے آئے نے۔ آنا میرا ویر میں ایک بات تیرے سامنے رکھنا چاہنا، فیصلہ تیرے کو کروانا چاہنا، کیا میرے آقا رحمت بن کے آئے نے کہ کوئی نہ؟ کائنات رب دی قسم یارو میرے پیغمبر ہر جی واسطے، ہر چیز واسطے، ہر بشر واسطے، ہر انسان واسطے میرے آقا رحمت بن کے آئے نے۔ میرے آقا علیہ السلام انج مسجد نبوی اندر تشریف فرمانے، ایک آن والی میرے آقا دے سامنے آ جاندی ہے۔ آ کر کے فرمایا اللہ دے نبی جی میں تواڈے نال نکاح کرنا چاہنی ہاں۔ میرے پیارے پیغمبر علیہ السلام نے انج دوسری طرف اپنا چہرہ انور کر لے آوے۔ اس تو بعد دوبارہ پھر فرمان لگی، فرمایا اللہ دے نبی جی میں تواڈے نال نکاح کرنا چاہنی ہاں، میں اپنے آپ نو تواڈے تے ہبا کرنا چاہنی ہاں۔ میرے آقا علیہ السلام نے دوبارہ دوسری طرف منہ پھیر لے آئے۔ میرے پیارے پیغمبر علیہ السلام نو اے عورت اس تو بعد پھر فرمان لگی اللہ دے نبی جی میں تواڈے نال نکاح کرنا چاہنی ہاں۔ آقا علیہ السلام نے پھر دوبارہ چہرہ دوسری طرف کر لے آوے۔ کائنات رب دی قسم کون میرے آقا جنہاں نو اللہ دا قرآن رحمت للعالمین کہہ رہے آوے۔ ایک کول بیٹھن والا صحابی رسول بول کر کے آندہ ہے، فرمایا اللہ دے نبی جی اگر تسی نے نکاح کرنا چاہندے، اللہ دے نبی جی تسی انہاں نو اپنے نکاح اندر نہیں نہ لینا چاہندے، تسی ضرورت مند کوئی نہیں، جے اگر تسی خواہش مند کوئی نہیں تے میرے نال اس عورت دا نکاح فرما دی۔ واہ پیغمبر میں تیری عظمت تو صدقے جاواں، میں لاکھ وار قربان جاواں۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ہے ہاں ٹھیک ہے میں تیرے نال نکاح کر دینا واں، میں اس عورت دا تیرے نال نکاح کر دیواں گا، لے آ حق مہر لے کر کے آنا، کوئی چیز حق مہر اندر دینا۔ میرے پیارے پیغمبر علیہ السلام نو اے صحابی رسول انج بول کر کے فرمان لگا اللہ دے نبی جی تسی جان دے ہو نا میرے پلے شے کوئی نہیں، میرے کول کوئی درم و دینار موجود کوئی نہیں۔ میرے آقا نے فرمایا اے میرے صحابی اگر تیرے کول کوئی مال و زر موجود کوئی نہیں، جانا اپنے کار اندر چلا جا کے تلوار یا کوئی زرہ لے کر کے آنا، او میں تیرے حق مہر اندر لکھ دیواں گا۔ میرے محبوب پیغمبر نے جدو اے الفاظ دہرائے نے اے صحابی رسول بول کر کے کہنے لگا اللہ دے نبی جی میرے کل تلوار بھی موجود کوئی نہیں، اللہ دے نبی میرے کل زرہ بھی موجود کوئی نہیں۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ہے جا تو اپنے کار اندر چلا جا حتیٰ کہ ایک لوہے دی انگوٹھی مل جائے، تینوں ایک لوہے دی انگوٹھی مل جائے میں او بھی تیرے حق مہر اندر لکھ دیواں گا۔ واہ محبوب انیاں آسانیاں اپنی امت واسطے میرے آقا علیہ السلام دے کہنتے اے صحابی رسول اپنے گھر تشریف لے جاندے نے، جا کر کے گھر دی تلاشی لئیے انہاں نو ایک انگوٹھی بھی کوئی نہیں نہ مل دی، حتیٰ کہ سارے گھر نو چھان مارے ہے کوئی چیز ایسی نہیں ملی جنہوں حق مہر لکھا دیتا جائے۔
میرے آقا علیہ السلام دے کول آ جاندے نے فرمایا اللہ دے نبی جی میرے کول ایک انگوٹھی بھی موجود کوئی نہیں لیکن میں نکاح بھی کرنا چاہنا ہوں آقا فرماندے نے اے میرے صحابی تینوں اس قرآن دے چند مقامات بھی یاد نے کہ کوئی نہ مینوں دس تے صحیح نہ قرآن دا کوئی حصہ بھی یاد ہے کہ کوئی نہ جی یا رسول اللہ مینوں قرآن دی فلاں فلاں سورت زبانی یاد ہے آقا علیہ السلام نے فرمایا ٹھیک ہے اے سورتاں تو اپنی اس عورت نو یاد کروا دینیاں نے میں محمد اس چیز نو حق مہر لکھ دیواں گا کائنات رب دی قسم یار اپنے صحابہ واسطے بھی رحمت بن کے آن والا میرا پیغمبر تائیں تے رب دا قرآن اندے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ حضرات کون میرے آقا کون میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا مشکات اندر اے حدیث موجود ہے میرے آقا علیہ السلام جدو معراج دی رات عرش بری تے جا رہے نے جدو اللہ دے سامنے میرے اللہ دے نال ملاقاتاں ہو جاندیاں نے میرے پیارے پیغمبر علیہ السلام کو سوال کیتا جاندہ ہے میرے آقا کو پوچھیا جاندہ ہے اے میرے پیغمبر اس دنیا جہان تو عرش بری تے آئے ہو میں رب العالمین دے کو لائے ہو دسو تے سینا میں رب واسطے کی جڑا تسی تحفہ لے کر کے آئے ہو آج کوئی رشتہ دار کسے رشتہ دار کل جاندہ ہے کوئی تحفہ لے کر کے جاندہ ہے اگر کوئی یار بیلی کسے دوست کل چلے جاندہ ہے حضرات او تحفہ لے کر کے جاندہ ہے اسی طرح میرے اللہ نے پوچھیا میرے پیغمبر کو فرمایا کی تحفہ لے کر کے آئے ہو آقا علیہ السلام نے فرمایا اللہ جی میں 3 تحفے تواڈے واسطے لے کر کے آیا ہوں میرے رب العالمین نے فرمایا کیڑے تحفے جڑے تسی میرے واسطے لے کر کے آئے ہو نا آقا علیہ السلام پڑھ کے فرمان لگے التحیات للہ التحیات للہ والصلوات والطیبات التحیات للہ والصلوات والطیبات اللہ میری ساریاں عبادتاں تیرے واسطے اللہ قولی فعلی مالی عبادتاں تیرے واسطے کائنات دے رب دے پیغمبر نے جدو اے تحفے اپنے اللہ دے سامنے پیش کیتے نے اللہ رب العالمین نے فرمایا ہے اے محبوب سونےو اگر تسی میرے واسطے 3 تحفے لے کر کے آئے ہو نا تے پھر میں رب بھی 3 تحفے تو دے دینا چاہنا ہوں فرمایا السلام علیکہ ایوہ النبی السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ اے محبوب سونےو میری طرفوں تواڈے تے سلامتیاں ہون ایک تحفہ تواڈے تے رحمتاں ہون دوسرا تحفہ تواڈے تے برکتاں ہون تیسرا تحفہ واہ محبوب سونیا میں تیری عظمت تو صدقے جاواں اے مقدس کلونی دے رہنے والو اللہ دی قسم میرے پیارے پیغمبر علیہ السلام نے اپنے رب نو فرمایا اللہ جی اے تا میرے تحفے نے اے تے میرے واسطے تحفہ ہے میری امت لئی بھی تحفہ دیو نا میرے آقا فرماندے نے السلام علینا السلام علینا وعلا عباد اللہ الصالحین
कायनात दे रब दे पैगंबर अलैहिस्सलाम ने अपनी उम्मत वास्ते भी रब कोलो तोहफा ले आए ना। अल्लाह जी मैं पैगंबर ते ही सलामतियां नहीं बल्कि मेरी उम्मत दे नेक ते सालेहीन जेड़े लोग ने उन्हां ते भी तुहाडियां सलामतियां होन। जदों ये अल्फाज मेरे आका ने दोहराए ने मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने ये पढ़िया ना अस्सलामु अलैना व अला इबादिल्लाहिस सालिहीन। ते जबरील कहन लगे अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। यारो कौन पैगंबर कौन मेरे पैगंबर। अल्लाह दी कसम यारो अरशां ते जाके भी अपनी उम्मत नू बुलाया कोई नहीं। अज कोई तेरे मेरे वर्गा हुंदा अज दे चौधरी ते लीडरां वर्गे हुंदे अज दे रहबर ते रहनुमा वर्गे हुंदे। अपने आप नू तोहफा मिल गया ते दूसरियां दी कोई गल नहीं दूसरियां वास्ते कोई शै कोई नहीं। मेरे आका ने सवाल कीता अल्लाह जी मेरी उम्मत वास्ते भी तोहफा है। अल्लाह दी कसम ताई ते मेरे रब दे कुरान ने फरमाया है व मा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। यारो कौन मेरे आका कौन मेरे पैगंबर कौन मेरे पीरो मुर्शद मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम। तफसीर मवाहिदुर रहमान वाला अपनी तफसीर अंदर लिख दे मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम तो पहले जनाबे मूसा अलैहिस्सलाम दुआ कर देने अल्लाह दे सामने इल्तिजा कर देने अपनी उम्मत दे बारे। अल्लाह दे कुरान अंदर ए आयत मौजूद है। तफसीर मवाहिदुर रहमान वाले ने इस वाक़े इस बात को नोट कीता है। फरमाया इन तुअज़्ज़िबहुम फ़इन्नहुम इबादुक इन तुअज़्ज़िबहुम फ़इन्नहुम इबादुक। कौन मेरे पैगंबर हजरात जिन्हां दे सीने ते अल्लाह ने कुरान नाज़िल फरमाया है। जनाबे मूसा अल्लाह दे सामने दुआवां कर देने अल्लाह मेरी उम्मत नू माफ़ कर दे अल्लाह इन्हां बंदियां नू माफ़ कर दे बंदे तेरे ने अगर ना माफ़ करे ते तेनू पुछन वाला कोई नहीं। अल्लाह दी कसम जदों मेरे आका दियां वारियां आईयां ओए मुकद्दस कलोनी वाले अपने पैगंबर दी अजमत ते मर मिट जाया करो ना। अल्लाह दी कसम यारो अज खुशियां आ जान अज साढ़े घरां दे अंदर खुशियां आ जान। अगर साढ़े घर अंदर कोई गमी परेशानी आ जाए सानू शरीयत याद कोई नहीं लेकिन कौन मेरे आका जिन्हां ने हर वेले अपनी उम्मत नू याद कीता है। मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम हजरात जदों मूसा अलैहिस्सलाम ने ये दुआवां कीतियां अल्लाह इन्हां नू माफ़ कर देवे ते तेरे बंदे ने अल्लाह ना माफ़ करे ते तेरे कोलों पुछन वाला कोई नहीं। मेरे आका दियां बारियां आईयां हजरात मेरे आका ने इशा दी नमाज पढ़ाई है और सारी सारी रात सौ के सुबह अल्लाह दियां शुक्रियां करने वालों और मेरे आका दे सब नालों बड़े मुहिब कहलाने वालों कौन मेरे आका इशा दी नमाज पढ़ा के मेरे आका अपने हुजरे अंदर तशरीफ ले जाते ने। मेरे आका दे नाल दो सहाबी रसूल और भी
میرے آقا دے نال چلے جاندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے عشاء دی نماز پڑھا کے حجرے اندر دوبارہ نفل پڑھنے شروع کر دیتے نے۔ آقا علیہ السلام نفل پڑھ دے جا رہے نے۔ رات دا وقت بیتدا جا رہا ہے، ادھی رات دا ویلا ہے۔ اے صحابی رسول آندے نے اسی تھک جانے ہیں، اسی لیٹ جانے۔ اللہ دے رسول پھر بھی نماز پڑھی جا رہے نے، پھر بھی اللہ دے سامنے گڑ گڑائی جا رہے نے، پھر بھی اللہ دے سامنے روئی جا رہے نے۔ اللہ دے حضور سجدے اندر موجود نے۔ اللہ دی قسم صحابہ بیان کر دینے، اللہ دے پیغمبر دے سینے چو انج آوازاں آندیاں جویں ایک پانی والی ہنڈیا ابلیا کر دیے، چولہے تے رکھ دیتا جائے اندر اندر آواز آیا کر دیے۔ میرے آقا اپنی امت دے واسطے روئی جا رہے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ساری رات اللہ نو مناندیاں گزار دیتی ہے۔ انج صبح دا ویلا اے صحابہ جناب عمر دے کول چلے جاندے نے۔ فرمایا فاروق اعظم یا ایک عجیب منظر دیکھے ہے، اللہ دے پیغمبر معصوم عن الخطا نے، اللہ دے پیغمبر دے اللہ دا رضا مندگی دا اعلان ہے، لیکن اللہ دے پیغمبر ساری رات اللہ دے سامنے گڑ گڑاندیاں گزار دیتی ہے اور ایک ہی آیت پڑھ دے رہنے، ان تعذبہم فإنہم عبادک فإنہم عبادک۔ جدو پیارے عمر نو پتہ چل دے، فرمایا اللہ دے نبی جی سارے دا سارا قرآن تواڈے سینے تے نازل ہویا ہے، تسی ایک آیت کیوں پڑھ دے رہے ہو، ایک آیت دیاں تلاوتاں کیوں کر دے رہے ہو، تسی دیگر مقامات بھی پڑھ سکدے سو اور جگہ تو بھی پڑھ سکدے سو۔ فرمایا اے میرے عمر میں اپنے رب کولوں اپنی امت دے بارے دعاواں کردا رہیا ساں۔ فرمایا اللہ دے نبی جی پھر دسو تے صحیح نا کی مل پایا رب نے رات دی عبادت دا، اللہ کولوں کی انعام ملیا رات دی عبادت دا۔ اللہ دی قسم میرے آقا نے فرمایا ہے اگر میں دس دیواں اے میرے عمر، اگر میں تواڈے سامنے بیان کر دیواں میری امت نمازاں پڑھنیاں چھڑ دے وے، میری امت اللہ دے سامنے سجدہ ریز ہونا چھڑ دے وے۔ فرمایا اللہ دے نبی جی کچھ تے دسو نا کہ اللہ رب العالمین نے انعام عطا کیتا ہے۔ فرمایا اے میرے عمر میں اللہ دے سامنے رو رہا واں، گڑ گڑا رہا واں، رب امتی اللہ دے سامنے پکار رہا ہاں، اپنی امت دے بارے رب کولوں بخشش دیاں دعاواں کردا پیا واں۔ جبریل آ جاندے نے، فرمایا اللہ دے نبی جی دسو کی منگنا چاندے ہو، اللہ دے سامنے کی گڑ گڑا کے دعاواں کر دے ہو۔ اللہ دی طرفوں پیغام وے بس کر دے وہ جو آندے ہو دسو تے صحیح نا میں رب مان لیاواں گا، میں رب عطا کر دیواں گا۔ کائنات دے رب دی قسم میرے آقا فرماندے نے میری امت بڑی گناہگار ہے۔ او مقدس کلونی دے رہنے والو لاہور والے، اللہ دی قسم یارو امت واسطے میرے آقا رو رہنے۔ آج امت نو یاد ہی کوئی نہیں آقا دی شریعت کی چیز ہے، آج امت نو پتہ ہی کوئی نہیں کہ کون پیغمبر جڑا ساڑے واسطے ساری رات رو کے گزار دے وے۔ اللہ دی قسم میرے آقا علیہ السلام نے فرمایا ہے، اللہ رب العالمین نے اعلان فرما دیتا ہے اے میرے پیغمبر تیری امت دا 70,000 گناہگار بندہ میں بغیر حساب تو جنت اندر داخل کر دیواں گا، 70,000 بندے نو میں جنت دا داخلہ عطا کر دیواں گا۔ میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اللہ جی امت بہت زیادہ ہے، یہ پیکج بہت تھوڑا وے، اللہ جی امت بہت زیادہ ہے، یہ لوگ بالکل تھوڑے نے۔ آقا فرماندے نے اللہ نے فرمایا ہے میں 10,000 دے نال 70,000 بندہ جنت اندر داخل کر دیواں گا۔ فرمایا اجے بھی تھوڑے نے۔
فرمایا 1000 دے نال 70,000 بندہ جنت اندر داخل کر دیوانگا۔ اللہ جی اجے بھی تھوڑے نے۔ فرمایا 1000 دے نال حتیٰ کہ میرے پیغمبر اللہ دے سامنے اسرار کر دے نظر آ رہے نے۔ فرمایا محبوب سونے اور راضی ہو جاؤ، دن قیامت دا ہوئے گا، تواڈی امت دا 70,000 گناہگار بندہ انج صاف بنا کے پھر 70,000 بندہ جنت اندر داخل کر دیوانگا۔ میرے آقا پھر بھی روئی جا رہے نے، واہ محبوب سونے سارے جہان نو بھی تیری عظمت و قربان کر دیواں، حق ادا نہیں نہ ہو سکدا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ جی اجے بھی بندے تھوڑے نے، واہ محبوب سونے اللہ دی قسم قرآن نازل ہو جاندا ہے۔ فرمایا والا سوف یعطیک ربک فترضى والا سوف یعطیک ربک فترضى۔ محبوب سونےو سجدیوں سر چکو تے صحیح نا، قیامت دا دن ہوئے گا جویں آندے جاؤ گے میں رب من دا جاوانگا۔ یارو ذرا سینے تے ہاتھ رکھ کے ویکھو تے صحیح نا، اسی اور تسی میں اور تسی اپنے گھریبان اندر منہ پا کے ویکھیے تے صحیح نا، اسی کی قدر پایا اپنے پیغمبر دا، کی مول پایا اپنے پیغمبر دا۔ اللہ دی قسم ساری ساری رات بے حیائیاں اندر گزر جاندی ہے، ساری ساری رات اللہ نو ناراض کر دیاں گزر جاندی ہے، ساری ساری رات پیغمبر دی شریعت دیاں دھجیاں اڑاندیاں گزر جاندی ہے۔ اگر کوئی نوجوان ہے تے اللہ نو ناراض کر دے سو جاندا ہے، اگر کوئی بزرگ ہے تے اللہ نو ناراض کر دے سو جاندا ہے، اگر کوئی میری ماں بہن ہے تے اللہ نو ناراض کر دی سو جاندی ہے۔ اللہ دی قسم میں پوچھنا چاہنا، سوال کرنا چاہنا ہاں، جس میرے آقا علیہ السلام نے تیرے میرے واسطے اس مقدس کلونی لاہور والے واسطے دعاواں کیتیاں، انہاں کی قدر پایا میرے آقا دا، کی شریعت نو سینے لگایا میرے آقا علیہ السلام دی۔ یارو کیوں نہیں اسی بھی اپنے رب دے سامنے سجدہ ریز ہو جاندے اور اللہ دے سامنے اللہ رب العالمین دے سامنے سجدہ ریز ہو کے آؤ نا تسی اور میں بھی رب دے سامنے پکاریے، انج سجدے اندر سر سٹیا ہوئے تے کہندے ہوئے میں عابد تو معبود اللہ، میں عابد تو معبود اللہ، میں ساجد تے تو مسجود اللہ، میں ساجد تے تو مسجود اللہ، میں حامد تے تو محمود اللہ، میں زاہد تے تو غفور اللہ، تو خالق تے میں مخلوق اللہ، تو حاکم تے میں محکوم اللہ، تیری صفت ستار غفار اللہ۔ کدی ادھی رات نو اٹھ کے کیا کرنا، تیری صفت ستار غفار اللہ، تو آکھے آسی غیر تھی نہ منگی اللہ، تو آکھے آسی غیر تھی نہ منگی، میرے کولو منگ دا نہ سنگی، ہن اپنے ہی فضلوں عطا کر دے، ہن اپنے ہی فضلوں عطا کر دے، میری ہر ایک معاف خطا کر دے۔ اللہ دی قسم میرا اے ایمان ہے، میرا اے یقین ہے، اللہ رات نو آوازاں دے دے کے آندے نے، بلکہ حدیث قدسی فرمایا اوے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے۔ اللہ آسمانہ پہلے آسمان تے آ کے آوازاں لگا رہنی، اوے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا
ہے اے تو بوئے غیران دے کیوں جانا ہے پڑھو لا الہ الا اللہ فرمایا میرے ملنے نو لگدا کرایا نہیں اور میرے ملنے نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکیدار بھی بوئے وچ کوئی بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ اے رواں جاگدا میں کدی سوندا نہیں اے رواں جاگدا میں کدی سوندا نہیں راکھی جگ دی کراں انگ لاندا نہیں تو پھر بھی بوئے میرے آندا نہیں پڑھو لا الہ الا اللہ اے تمنا ہووے جے میرے وال آنے دی اللہ کہہ رہے نہیں تمنا ہووے جے میرے وال آنے دی اپنے دل دے حال سنانے دی اے لوگاں دے سامنے رونا رون والے ہو لوگاں دے سامنے میرے رب دے گلے شکوے کرن والے ہو بڑا کمانے آتے بڑا خرچ ہو جاندہ ہے تھوڑا کمانے آتے وہ بھی خرچ ہو جاندہ ہے سارا ٹبر کمان والے پوریاں نہیں پیندیاں اور لوگاں دے سامنے جا کے اپنے گلے شکوے کرن دی بجائے میرے رب دے سامنے آنا اے رواں جاگ دا میں کدی سوندا نہیں راکھی جاگ دی کراں انگ لاندا نہیں تو پھر بھی بوئے میرے آندا نہیں پڑھو لا الہ الا اللہ اے تمنا ہووے جے میرے وال آنے دی اپنے دل دے حال سنانے دی نہیں لوڑ جتی پانے دی پڑھو لا الہ الا اللہ حضرات میری بات دور نہ نکل جائے یارو کون میرے آقا اللہ دی قسم ہر ویلے اپنی امت نو یاد کرن والے وہ اپنی امت نو یاد کر کے اللہ دے سامنے رون والے کون میرے آقا جنہ دی عظمت نو جنہ دی شان نو رب دے قرآن نے جگہ جگہ بیان فرمایا ہے آنا میرا ویر کون میرے آقا فرمایا سبحان العظیم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير کون میرے آقا سن سن کلام ربانی زبان یزدانی میرے شیخ میرے ویر قاری اعظم قصوری صاحب کولوں نماز اندر قرآن سن دے رہندے ہو حضرات جمعے اندر قرآن سن دے رہندے ہو آج گجراں والے دے آن والے طالب علم کولوں بھی رب دا قرآن سنیے نا میرے پیغمبر دی شان سنیے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى کتے فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیہ ورتل
القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا۔ حضرات کون میرے آقا ہے؟ حضرات میرے پیارے پیغمبر ہر بندے واسطے رحمت بن کے آئے نے۔ حضرات آخری بات ہے میرا سلام، ٹائم دو رات بہت تھوڑا ہوئے۔ میرے آقا علیہ السلام جنگ بدر دا موقع ہے، اللہ دے سامنے میرے آقا دعاواں کر دے نظر آ رہے نے، میرے پیغمبر دے یار کافراں دے نال لڑ دے نظر آ رہے نے۔ حضرات اللہ رب العالمین نے میرے پیغمبر دے صحابہ نو، اللہ رب العالمین نے آقا علیہ السلام نو کامیابیاں دے نال ہمکنار فرمایا ہے۔ میرے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ نو اللہ نے فتح یاب فرمایا ہے۔ انہاں نے 70 انہاں دے جہنم واصل کر دیتے نے، 70 بندے انج قائدی بنا کے اپنے نال مسجد نبوی اندر لے آگے رکھ دیتے نے۔ کائنات دے رب دی قسم یار انہاں قیدیاں دے اندر اے جڑے قیدی بن کے آئے نے، انہاں قیدیاں دے اندر میرے پیغمبر علیہ السلام دا دوائی بھی موجود ہے، میرے پیارے پیغمبر علیہ السلام دا دماد بھی موجود ہے، جناب ابو العاص جڑے نے وہ بھی انہاں قیدیاں دے اندر موجود نے۔ میرے پیارے پیغمبر علیہ السلام نے انج صحابہ دے کولوں مشورہ لے آوے، فرمایا اے میرے صحابہ مینوں دسو تے صحیح نہ انہاں دے نال کی سلوک کیتا جائے، انہاں دے نال کی سلوک کیتا جائے۔ سارے صحابہ نے اپنا اپنا مشورہ دیتا ہے۔ وا عمر میں تیری عظمتوں قربان جاواں، فرمایا اے میرے پیغمبر اے اسلام دے دشمن نے، تواڈی جان دے دشمن نے، اے ساڑے رشتہ دار ہر اس بندے دے حوالے کر دیتے جان، اپنے ہاتھ دے نال انہاں دا سر قلم کر دیتا جائے۔ انہاں دلیر اور میرے پیغمبر دا صحابی جناب ابو بکر صدیق فرمان لگے اللہ دے نبی اسلام نو مال دولت دیاں بڑیاں ضرورتاں نے، اعلان فرما دیو اپنا اپنا جڑا رشتہ دار ہے، اپنا اپنا جڑا رشتہ دار ہے انہوں چھڑوانا چاندے ہو مال لے کر کے آؤ، دولت لے کر کے آؤ نا، اندے عوض اندر انہوں رہائیاں دے دیتیاں جان گیاں۔ میرے آقا نو اے مشورہ پسند آیا ہے، آقا علیہ السلام نے اعلان فرما دیتا ہے۔ حضرات اے بات چل دی مکے دے اندر میرے آقا علیہ السلام دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دے کول پہنچ جاندی ہے۔ حضرات میری پیارے پیغمبر دی پیاری بیٹی سیدہ زینب نے اپنی مالا اتاری ہے، اپنے گلے دے اندروں ہار اتارے ہے اور اپنے ویر اپنے دیور دے ہاتھ اندر اپنے ابو دی طرف روانہ کر دیتا وے اور فرمایا میرے ابو نو کہنا تواڈی بیٹی دے کول اس چیز تو علاوہ اور چیز موجود کوئی نہیں، اگر ہو سکے ان دی وجہ کر کے میرے خاوند ابو العاص نو رہا کر دیتا جائے۔ حضرات اے چل دے میرے آقا دے کول آئے نے، میرے آقا علیہ السلام دے ہاتھ اندر اس ہار نو رکھ دیتا جاندہ ہے اور فرمایا اللہ دے نبی جی تواڈی بیٹی نے فرمایا ہے اس تو علاوہ میرے کول اور چیز موجود کوئی نہیں، لہذا اندے عوض اندر اندے بدلے اندر میرے خاوند نو رہا کر دیتا جائے۔ اللہ دی قسم بیٹیاں والے ہو، بیٹیاں دے نال بندے نو کنہ ہی پیار ہندہ ہے، کنی محبت ہویا کر دیئے۔ میرے آقا نے جدو ہار دیکھے آئے میرے پیغمبر دیاں اکھاں جو آنسو جاری ہو جاندے نے، فرمایا اے میرے صحابہ اگر تواڈیاں اجازتاں ہون، اگر تواڈا مشورہ ہوئے تے میں ہار بھی لٹا دینا چاہنا ہوں اور جناب ابو العاص نو بھی رہا کر دینا چاہنا۔ فرمایا اللہ دے نبی جی میں دل کر دے کر گزرو، کون پوچھن والا ہے؟ اللہ دے نبی اسی راضیاں، کوئی حرج نہیں، تسی ابو العاص نو بھی رہا کر دے وہ نا اور اپنے اے ہار بھی واپس کر دے وہ۔ میرے پیارے پیغمبر نے جناب ابو العاص نو بلایا ہے، فرمایا اے میرے ابو العاص جاؤ نا اے ہار میری بیٹی نو واپس کر دینا
اور میں تانوں رہائیاں عطا کرنا وا میں تانوں رہا کر دینا چاہنا وا اور سن لو آج دے بعد میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اے ابو العاص مسلماناں دا تے کافراں دا نکاح اللہ نے ختم فرما دیتا ہے لہذا میری بیٹی نو مدینے روانہ کر دینا اللہ دے پیارے پیغمبر دے نال وعدہ کر کے جناب ابو العاص روانہ ہو جاندے نے مکے پہنچ دیاں فرمایا اے زینب تواڈے ابو جی نے اے اعلان فرمایا ہے اور اے مینوں حکم جاری فرمایا ہے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ پریشان ہو جاندیاں نے فرمایا جس طرح میرے ابو جی نے حکم فرمایا ہے میں پورا کرنے واسطے تیار ہاں لوگو انہاں دے اندر اللہ رب العالمین نے بڑی ہی محبت رکھی سی انہاں دے اندر آپس اندر بڑا ہی پیار ہے اس پیار اور محبت دی وجہ کر کے جناب ابو العاص بھی مسلمان ہو جاندے نے میرے پیارے پیغمبر علیہ السلام دے حکم تے جناب ابو العاص نے سیدہ زینب نو روانہ کر دیتا ہے نا حضرات سیدہ زینب چل دیاں آ رہیاں نے انج اونٹ تے سوار نے ایک میرے آقا علیہ السلام دا دشمن انہیاں نظرہ میرے پیارے پیغمبر دی بیٹی تے پہ جاندیاں نے آندہ ہن موقع تو فائدہ اٹھانا چاہی دے کیوں نہ پیارے آقا کولوں بدلے لینے چاہی دے نے اللہ دی قسم یارو آج تیرا میرا دشمن آج ساڑا کوئی دشمن ہوئے او پھر بھی ماں بہن بیٹی دا حیا کر جاندہ ہے میرے آقا دے دشمن ایڈے ذلیل سخت ترین دشمن انہاں نے میرے آقا دیاں عزتاں دا بھی حیا نہیں نہ کیتا میرے آقا دیاں بیٹیاں دا بھی حیا نہیں نہ کیتا ہے انہیں دوروں انج تیر چلایا ہے نیزہ چلایا ہے سیدہ زینب دے پیٹ تے آکے لگ دے کائنات دے رب دی قسم سیدہ زینب زخمی ہو جاندیاں نے اور آکے میرے آقا علیہ السلام دے سامنے آئیاں میرے آقا دوڑ کر کے بیٹی نو سینے لگایا ہے فرمایا اے میری بیٹی ایک اس ظالم نے تیرا انج دا حال کر دیتا وے کنے تینوں تکلیفاں پہنچائیاں کنے تینوں انج پریشان کر دیتا ہے میرے آقا علیہ السلام نو دسیا جاندہ ہے اللہ دے نبی علیہ السلام نو سارا واقعہ بیان کیتا جاندہ ہے میرے آقا علیہ السلام نے فرمایا ہے اے میرے صحابہ اگر میری بیٹی دا دشمن جنہیں میری بیٹی نو انج زخمی کیتا ہے انہوں اگر او کعبے دے غلاف دے نال چمٹیا مل جائے اگر خانہ کعبہ دے اندر بھی مل جائے اس بندے نو قتل کر دینا ہے کوئی معافی نہیں جنہیں میری بیٹی دا اے حال کر دیتا ہے میری بیٹی نو اس طرح دے دکھ پہنچا نے اللہ دی قسم یارو بیٹیاں دے دکھ بندہ برداشت نہیں نہ کر سکدا بیٹیاں والے جان دینے بیٹی پریشان ہو جائے بیٹی دیاں اکھاں چ آنسو آ جان والدین نو قیامت نظر آ جایا کر دیے کون میرے پیارے پیغمبر جدو انہوں نے اعلان فرمایا انج وقت گزردہ جا رہے آئے نا میرے آقا علیہ السلام دے سامنے میرے آقا دے صحابہ دے سامنے اے بندہ آؤندہ ہے اندہ نام اخوار بن اسود فرمایا اے اللہ دے پیارے پیغمبر دے پیارے صحابہ یارو مینوں دسو تے صحیح نا اگر میرے کولوں کوئی غلطی کتائی ہو گئی میں کلمہ پڑھ لوں کیا مینوں معافیاں مل جان گیاں کہ کوئی نہ فرمایا ساڑا اے اسلام اور دین ان دے اندر اللہ رب العالمین نے انیاں آسانیاں رکھیاں نے جڑا بندہ کلمہ پڑھ لیندہ ہے دائرہ اسلام اندر داخل ہو جاندہ ہے اللہ سارے پچھلے گناہاں تے معافیاں دے قلم پھیر دین دینے لہذا تو انج کرنا فلاں جگہ تے ساڑے آقا تشریف فرمانے ساڑے پیر و مرشد تشریف فرمانے ساڑے رہبر تے رہنما تشریف فرمانے جاؤ نا انہاں دے کول جاؤ نا تو انو کلمہ بھی پڑھا دیں گے اور توڑی رہنمائی بھی فرما دیں گے حضرات اے اخوار بن اسود میرے آقا دے کول آ جاندے نے انہاں نے اپنا چہرہ چھپایا میرے آقا دے سامنے تشریف
رکھ دینے۔ فرمایا اللہ دے نبی جی اگر کوئی بندہ کلمہ پڑھ لوے کیا انہوں معافیاں مل جان گیاں کہ کوئی نہ؟ ہاں ہاں اللہ پاک معاف فرما دیں گے۔ فرمایا اللہ دے نبی پاویں کوئی تہاڈا دشمن ہوئے اللہ معاف فرما دیں گے۔ جی اللہ پاک انہوں بھی معاف فرما دیں گے۔ اگر تہاڈی آل اولاد دا کوئی دشمن ہوئے انہوں بھی معافیاں مل جان گیاں۔ فرمایا یار جس طرح دا بھی کوئی گناہ ہوئے گا اللہ معاف فرما دیں گے۔ اے اگے ہاتھ کر دینے۔ فرمایا اللہ دے نبی میں بیعت کرنا چاہنا، میں کلمہ پڑھنا چاہنا۔ کلمہ پڑھ کے تے اپنا چہرہ میرے آقا دے سامنے کیتا ہے۔ فرمایا اللہ دے نبی جی میں اخوار بن اسود ہاں جنہاں نے تواڈی بیٹی زینب نو قتل کیتا ہے۔ اللہ دی قسم میرے آقا علیہ السلام دیاں اکھاں چ آنسو جاری ہو جاندے نے۔ فرمایا اے اخوار بن اسود یار میریاں اکھاں تو دور ہو جانا، جدو تو سامنے آئیں گا مینوں اپنی بیٹی دے او دکھ تے او جڑے زخم نے یاد آ جان گے۔ میں محمد برداشت نہیں نہ کر سکدا، لیکن ایک بات یاد رکھی میں تینوں معاف کر دیتا ہے، چند دن واسطے میری آنکھاں دے سامنے نہیں نہ آونا۔ یارو اپنے دشمنانوں بھی معاف کر دینے والا میرا پیغمبر تائیں تے رب دا قرآن آندا وما ارسلناک الا رحمت للعالمین۔ حضرات کون میرے آقا میرے پیارے پیغمبر علیہ السلام نے جدو انج فتح مکہ میرے اللہ رب العالمین نے میرے پیغمبر نو فتح عطا فرمائی ہے۔ میرے آقا انج فتح مکہ دی حیثیت دے نال فاتح مکہ دی حیثیت دے نال انج مکے دی طرف روانہ نے اور صحابہ بڑے خوش نے، میرے آقا دے پیغمبر دے یار بڑے خوش نے۔ آج گن گن کے بدلے لوانگے جنہاں نے سانو پریشان کیتا ہے، جنہاں نے ساڑے والدین نو قتل کر دیتا ہے، شہید کر دیتا ہے، جنہاں نے ساڑے بچیاں نو جڑا او شہید کر دیتا ہے۔ آج اسی گن گن کے بدلے لوانگے، آج اسی سارے بدلے جھکا لوانگے۔ میرے پیارے پیغمبر علیہ السلام کنی آوازہ پہ جاندہ ہے۔ فرمایا ہے میرے صحابہ یارو آج بدلے لین دے دن تے کوئی نہیں، اللہ دی قسم آج اسی غریب بندے تے بدلہ نہ بھی لینا ہوئے ظلم کر دے نظر آنے آئے، لیکن کون میرے آقا؟ فرمایا میرے صحابہ آج بدلے لین دے دن کوئی نہیں بلکہ معافیاں ونڈن دے دن نے، آج تے معافیاں کا جڑا معاف کرن دے دن نے۔ میرے آقا علیہ السلام نے اپنے صحابہ دی تربیت فرمائی ہے۔ فرمایا میرے صحابہ ایک بات سن لو نا، اگر کوئی بزرگ آ جائے کوئی بندہ وڈیرا آ جائے انہوں بھی قتل نہیں نہ کرنا۔ اے میرے صحابہ اگر کوئی عورت آ جائے انہوں بھی معاف کر دینا۔ نمبر 3 اگر کوئی بچے آ جان تے انہوں بھی معاف کر دینا۔ اگر کوئی ابو سفیان نے گھر اندر داخل ہو جائے انہوں بھی معاف کر دینا۔ فرمایا اگر کوئی کعبے دے اندر صحن مکہ دے اندر کعبۃ اللہ دے اندر داخل ہو جائے انہوں بھی معاف کر دینا۔ فرمایا اے میرے صحابہ اگر کوئی اگے لگ کے دوڑ جائے انہوں بھی معاف کر دینا۔ فرمایا اللہ دے نبی پھر بدلہ کس کولو لینا ہے؟ اونجی کہہ دیو کہ سبرانو معاف فرما دیو نا۔ فرمایا ہاں ہاں میرے صحابہ آج معافیاں دے دل نے۔ اللہ دی قسم یارو مقدس کلونی دے رہن والے ہو، نسلاں دا نسلاں ساڑیاں لڑائیاں آ رہی ہیں، نسلاں دا نسل اسی جندے نال کلام نہیں کر دیتے آج بھی نہیں نہ کر رہے، اپنے پیغمبر دا کلمہ پڑھ کے شریعت نو جان کے بھی حضرات اسی اپنی انا نو ختم نہیں نہ کر دے۔ میرے آقا علیہ السلام جدو انج مکے دے اندر داخل ہوئے نے اے سارے کافر انج جمع نے، تھر تھر کامب دے نظر آ رہے نے، لرزہ بر انداز۔ میرے آقا علیہ السلام پوچھ
پوچھتے ہیں او مکے والے او مینو تنگ کرنے والو پریشان کرنے والو دسو تے صحیح نا اج کی امید رکھ دے ہو اج مینو دسو تے صحیح نا تسی کی توقع رکھ دے ہو فرمایا وابن کریم اے محمد تو بڑا ہی نیک ہے تو بڑا ہی رحم دل ہے تے بڑے رحم دل باپ دا بیٹا ہے اللہ دی قسم یارو میرے آقا نو سب یاد ہے اے او لوگ نے مکے دے اندر جڑے جمع ہوئے نے انہاں کافران دے اندر او لوگ بھی موجود نے جنہاں نے میرے آقا دے سر پاک تے کوڑا کرکٹ سٹے آوے انہاں دے اندر او لوگ بھی موجود نے جنہاں نے میرے آقا نو پتھر مارے نے حضرات انہاں اندر او لوگ بھی موجود نے جنہاں نے میرے پیغمبر دے خبیب نو سولی لٹکا دیتا سی حضرات اج انہاں دے اندر او لوگ بھی موجود نے جنہاں نے میرے پیارے پیغمبر دے گندیاں اوجریاں سٹیاں سن حضرات اج انہاں دے اندر او لوگ بھی موجود نے جنہاں نے میرے پیارے پیغمبر دی بیٹی نو زخمی کر دیتا وے حضرات اج انہاں دے اندر او لوگ بھی موجود نے جنہاں نے میرے پیارے پیغمبر دیاں صحابیات دے دو ٹکڑے کر کے رکھ دیتے سن اج انہاں دے اندر او لوگ بھی موجود نے جنہاں نے میرے پیغمبر دے 70 پیغمبر دے صحابہ نو شہید کر دیتا اللہ دی قسم اگر میرے آقا چاندے مکے دی اٹ نال اٹ وجا دیندے اگر میرے آقا چاندے گن گن کے بدلے لے لیندے اے کہن لگے اللہ دے نبی جی اے محمد تو بھی بڑا نیک ہے بڑا رحم دلے تے بڑے رحم دل دا بیٹا میں اللہ دی قسم میرے آقا علیہ السلام نے اعلان فرما دیتا ہے جاؤ میں تانوں ساریاں نو معاف فرما دیتا ہے میں تانوں سبراں نو معاف کر دیتا ہے اللہ دی قسم تاں تے یزدانی کہنا چاہندا ہے اے محبت کے یوں جس نے دریا بہائے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے یہ بندہ نوازی کے جوہر دکھائے یہ بندہ نوازی کے جوہر دکھائے خود کھا کے پتھر جواہر لٹائے خوشی اپنی ساری اوروں کے غم میں بلا دی خوشی اپنی ساری اوروں کے غم میں بلا دی دیا دکھ جس نے اسے بھی دوا دی فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین حضرات اے سن میرے آقا علیہ السلام جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا ہے اور میرے آقا علیہ السلام نے اپنی امت نو ہر ویلے یاد کر کے اللہ دے سامنے اگر میرے اللہ نے میرے پیغمبر نو رحمت بنا کے بھیجے ہے اللہ رب العالمین دے پیغمبر نے بھی رحمت للعالمین دا ہون دا حق ادا کر دیتا ہے آؤ آج اسی بھی اپنے پیغمبر دے نال پیار کریے جس طرح انہوں نے ساڑے نال محبت فرمائی اسی بھی انہوں دے نال پیار کریے ہر خوشی دے موقع تے ہر غمی دے موقع تے پریشانی ہوئے خوشی ہوئے اسی اپنے اللہ رب العالمین دے پیغمبر دی سیرت عمل کریے انہوں دی سنت نو اپنے سینے نال لگائیے اللہ کو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین